میں جیہڑا تہاڈے نال مندا بولیا، جیہڑی بدتمیزی کیتی، بھرا بن کے مینوں معاف کر دیو۔ میں بالکل وی تہاڈے نال چنگا نہیں کیتا بھائی جان۔ بھرا بن کے مینوں معاف کر دیو۔ آ لے پانی پی لے۔ اللہ تینوں معاف کرے۔ بھائی جان، بھائی جان، میں تہاڈی دوائی لے کے آنی آں۔ بھائی جان، میں تہاڈی دوائی لے کے آنی آں۔ بھائی جان، میں تہاڈی دوائی لے کے آنی آں۔ او کوئی ہے؟ بھائی جان، جی بھائی جان، جی بھائی جان، بھائی جان پریشان نہ ہو۔ تہاڈا بھرا دوائی لین گیا۔ میرے سینے درد کھا گئی۔ تہاڈا بھائی دوائی لین گیا۔ تہاڈا بھائی دوائی، میں فون کرنی آ ہن، فون کرنی آ۔ آ کتھے رہ گیا؟ ہیلو، کتھے رہ گئے او؟ جلدی آ جاؤ، بھائی جان دی طبیعت بڑی خراب ہوندی پئی اے۔ جلدی آ جاؤ، جلدی آ جاؤ۔ اللہ خیر کرے گا بھائی جان۔ آ رہے، آ رہے، تہاڈی دوائی لے کے آ رہے بھائی جان۔ بھائی جان، بھائی جان پریشان نہ ہو، تہاڈی دوائی لے کے ہنے آندے ہون گے۔ ویکھو لوکو، میں اوہناں دھیاں واسطے، اوہناں نونہواں واسطے میسج دینا چاہواں گی کہ جیہڑیاں اگلے گھر جا کے ایہہ بھل جاندیاں نیں کہ اسی پچھوں جو چھڈ کے آئی آں، اوہ اگے نہیں ہے، اوہ اگے ہے۔ ساڈی سس ای ساڈی ماں ہوندی اے اگر سمجھیے، ساڈا جیٹھ ساڈا وڈا بھرا ہوندا اگر اسی سمجھیے، ساڈا سوہرا ساڈا پیو ہوندا اے۔ دیور ویکھ لو اج کہ میرے تے اک ذرا جنی تکلیف بنی اے، اوہ خود تکلیف وچ اٹھ کے، جیہدے کول اپنے واسطے پانی پین واسطے اٹھیا نہیں جاندا سی، میرے واسطے پانی لے کے آئے نیں۔ کیوں؟ کہ اوہ ہمیشہ مینوں بھین سمجھدے رہے نیں اور میں ہمیشہ ناسمجھ، نادان، غیراں طرح سلوک کر کے اوہناں نوں اک منٹ وچ پرایا کرتا۔ نہیں میریو بھینو، ایہہ کم غلط ہیگا جے۔ اج توں تسی اپنے دل نال عہد کرو کہ تسی جیہڑا گھر پچھے چھڈ کے جاؤ گیاں، اوہی گھر اگے اپناؤ گیاں۔ اوہناں رشتیاں نوں ماں، بھین، بھرا اور پیو دا رتبہ دیو گیاں اور ایسے طرح اوہناں دی عزت کرو گیاں تے اپنی کراؤ گیاں۔